اب آپ کے سامنے ہمارے معزز مہمان جو منڈی واربٹوں سے تشریف لائے ہیں، 5 منٹ دے لو جی کر کے ہمارے معزز مہمان جو منڈی واربٹوں سے تشریف لائے ہیں قاری ابو بکر صدیق معاویہ صاحب، وہ آپ کے سامنے خطاب فرمائیں گے۔ میں ان کو دعوت دیتا ہوں کہ وہ آپ کے سامنے خطاب فرمائیں۔ حافظ ابو بکر صدیق معاویہ صاحب۔ انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال الله تبارك وتعالى في مقام آخر: ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مالقا تیریاں سب مہربانیاں
راز کا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے کدے نہ موڑے اونوں خالی جدوں دی گئی اسی ہوش سنبھالی اللہ تیرے ہی درد سوالی اللہ تیرے ہی درد سوالی کسی دے داری اسی جانا نہیں ہو کسی دے داری اسی جانا نہیں ہو خیرہ تو ہی پانیاں خالقا تیریاں نے شب جنہ تے اللہ دیاں مہربانیاں نے جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے اللہ دی حمد بیان کر لئیے مالکا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نو ویکھاں جت دے کل جہان نو ویکھاں جیڑے دین تو قربان ہوئے صدیق عمر عثمان نو ویکھاں جیڑے دین تو قربان ہوئے علی عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھاں مومنہ دیاں ماوانی تی مومنہ دیاں ماوانی تی جنتاں دیاں رانیاں خالقا تیریاں نے سب اللہ دی حمد بیان کرن لگیا مومن تے نہیں شرماندہ مالکا تیریاں نے سب مہربانیاں اللہ سونا توفیق تو دیوے نبی تے شہر میں مکے جاواں مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک تے چکر لاواں ملتزم نال سینہ لا کے رو رو تینوں عرض سناواں ملتزم نال سینہ لا کے رو رو تینوں عرض سناواں حجر اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں صفا تے مروہ دی سعی کر کے حاجر پاک دی سنت داواں راجی راج پیواں زم زم راجی راج پیواں زم زم کر دے تو آسانیاں خالقا تیریاں نے سب پابندیاں موک گئیاں نے جنہ مکے جانے پڑھ لو مالکا تیریاں نے سب مہربانیاں مدینے نال سانو بڑا پیارے ستا جتھی رب دا یارے نال نبی دے صدیق جے ستا نال ہی ستا عمر جرارے اللہ لے جا جلدی مدینے دل ہن ساڈا بڑا بقرارے مدینے جا کے تے روزے دے سامنے درود سی پڑھنا کئی کئی وارے پڑھ پڑھ درود اسی پڑھ پڑھ درود اسی سینے ٹھنڈا پانی گا خالقا تیریاں نے سب آمینہ دلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک آپ دی بات پاک اور آپ دی نات پاک ہر مسلمان دی ایمان دا حصہ ہے جڑا نبی دی ذات دا منکر ہے وہ بھی بے ایمان ہے جڑا نبی کریم دی بات دا منکر ہے وہ بھی بے ایمان ہے تے جڑا نبی دی نات دا منکر ہے اونچی بولو وہ بھی بے ایمان ہے نبی پاک دی نات پاک دی چاندی شار پھر مدینہ پاک دی شان پاک اندر چاندی شار پھر اپنی بات نو شروع کران گے اللہ سانو نبی پاک نال سچی اور پکی محبت نصیب فرما دے تھوڑی آواز رشتے ضروری نے نا یار ضروری
رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے جنہاں نو ضروری نے دوویں ہاتھ چوک کے کہو سبحان اللہ دوپہر دا 2 بجے نے رات دے 2 نہیں جنہاں نو اپنے نبی نال پیار سچا چوک کے کہو سبحان اللہ کی کرنے زبان دا جے نبی دی شان بیان نہیں کرنی پھر کہو سبحان اللہ نا رشتے ضروری نے نا یار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے اوے جنت جے تو جانا ہو پر رکھ لے تو سب طرح دی پنجانو ہی مننا پنجانو ہی مننا دل چار ضروری جنہاں نو پنجاں نال پیار اچھی کہو سبحان اللہ جنہوں نبی دے 4 یاراں نال پیار دی کہو سبحان اللہ وہ پنجانو ہی مننا دل چار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے مومن جے تو کہلانا ہے اوے من نبی دیاں بیویاں نو کیوں انما وعدیاں عزتاں دے اقرار ضروری نے انما وعدیاں عزتاں دے اقرار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے دن حشر نو بخشش لئی الحمدللہ مکہ پاک اور مدینہ پاک پابندیاں ختم ہو گئیاں نے اللہ کو دعا کرو اللہ سفر دیاں پابندیاں بھی ختم فرما دے اللہ جنہیں بیٹھے نے ساریاں نو مکہ مدینہ دی بار بار زیارت نصیب فرما کرنی ہے ماشاءاللہ زیارت سجا چوکے تسی زیارت کراؤ حجنا مکہ مدینے جانا ہے ماشاءاللہ سارے جانے لجان والا کون ہے اللہ علیہ اچھی بولو یار لجان والا کون ہے اللہ منیا سال بعد تھوڑی مسجد تے جلسہ ہوندا ہے اندا مطلب یہ نہیں تسی بولنا بھول جاؤ لجان والا کون ہے اچھی بولو مسجد گونجنی چاہیے لجان والا کون ہے اللہ دے نبی فرماندے نے مکہ جن دے واسطے ابراہیم نے دعا کی تھی اللہ نے حرم بنایا مدینہ جن دے واسطے میں دعا کی تھی اللہ نے مدینہ حرم بنایا نبی پاک فرماندے نے لوگو مدینہ مدینہ قرب قیامت پوری دنیا چو ایمان سمٹ کے مدینے دے اندر انج کٹھا ہو جائے گا جی میں ساپ سمٹ کے اپنی بل اندر چلا جاندے صحیح مسلم دی حدیث سے پاک یعنی پوری دنیا تو ایمان ختم ہو سکتا ہے اچھی بولو مدینے چو ایمان ختم ہو سکتا جنہ دا ایمان ہے مدینیوں ایمان ختم ہو سکتا اللہ دے نبی فرما دے نے جڑا مدینے روے مدینہ چھڑے نا مدینے مر جاوے
کل قیامت والے دن میں اللہ دا نبی ان دی سفارش فرما دیاں گا. اللہ سانو مدینی شہادت دی موت نصیب فرما. مدینہ ساڈی جانی میں بنجا قربانی، میں بنجا قربانی. مدینے دی بہار تو نبی دے ہر یار تو صدیق وفادار تو نئی عمر جلار تو عثمان دے پیار تو علی حیدر کرار تو ہر مومن قربان مدینہ ساڈی جان. اور جنہ دی جان رب دی ملنگو سجا چوکے کہو سبحان اللہ. مدینہ ساڈی جان، مدینہ ساڈی جان. بچے زہرا بطول دے نباسن رسول دے بڑا اعلی خاندان مدینہ ساڈی جان. جنہوں نبی دے خاندان نال پیار اٹھی کو سبحان اللہ. مدینہ ساڈی جان، مدینہ ساڈی جان. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا، مشکل کشا، حاجت روا، غوث اعظم، دستگیر، علی کل شیء قدیر. انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، سرور کائنات، فخر موجودات، امام الانبیاء، امام کل، فخر الرسل، دانائے شغل، مولا کل، میرے اور تمہارے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے. جیڑا بندہ نبی پاک دا نام سن کے ایک بری درود پڑھ دے، اللہ انہوں 10 نیکیاں دین دے، 10 گناہوں دے معاف کر دے، اللہ 10 رحمتاں دا نزول کر دے، اللہ جنت اندر 10 درجے بلند فرما دین دے. جیڑا بندہ نبی پاک دا نام سنے آپ دے درود پاک نہ پڑھے، ایسا بندہ لعنت دا مستحق حدیث دی روشنی اندر. بخیل ایسا بندہ جن دے سامنے اللہ دے محبوب دا نام آیا تو انہیں آپ دے درود نہ پڑھیا. حدیث دی روشنی اندر ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جڑا نبی پاک دا نام سن دے تے آپ تے درود نہیں پڑھتا. حضرت محمد رسول اللہ. ادھر توجہ میرے ال کرو، تہاڈا منہ اس گلوں ادھر کرایا سی بھی ہر آندے جاندے بندے نو ویکھو گے نہیں. جے تسی انج ہی کرنا ہے تے پھر اتنے آن دا فائدہ کوئی نہیں. چنیوٹ نو ویسے بھی ماشاءاللہ جنیاں سڑکاں لگدیاں نے نا ساریاں ہی کارپیٹ نے تے بڑا اوکھا مولوی تہاڈے کول آندا ہے تے مہمان دی مہمان نوازی کرنا ویسے بھی اخلاقاً بھی شرعاً بھی تہاڈا حق بنتا ہے. پوری توجہ نال میرے ال ویکھو، اللہ دا قرآن نبی دا فرمان جدوں بھی بیان ہوئے پوری توجہ نال، با ادب با نصیب، بے ادب بے نصیب. تسی قرآن دا حدیث دا ادب نہیں کرو گے جھولیاں خالی لے جاؤ گے، جیویں آئے ہو اوویں چلے جاؤ گے. باہر جا کے کوئی پوچھے گا بھی کی ہویا، چاس بڑی آئی ہے سمجھ نہیں آئی. اس واسطے پوری توجہ نال اللہ دا کلام، خالق کائنات دا کلام، میں کوشش کراں گا اللہ دے محبوب دی شان اندر زیادہ تو زیادہ قرآن پاک دی تلاوت کراں، کیونکہ اج دے اس پروگرام دا عنوان بھی مقام مصطفیٰ بازبان خدا. انشاءاللہ
رب العالمین نے میرے نبی کریم دی قرآن پاک اندر جگہ جگہ شان بیان کی تھی. آپ احباب سامنے بیان کرانگا پر تہاڈی توجہ چاہیے. اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محسن مربی بڑے بھائی محترم جناب مہر محمد طارق ڈار صاحب حافظہ اللہ تعالی متعن اللہ بطول حیاتی، جنہ دی وساطت نال اللہ کریم نے مینوں قرآن و حدیث بیان کرن دا موقع دیتے. اسٹیج تے تساں علماء دی زیارت فرما رہے ہو. اللہ کریم علماء دا بیان کرنا، انتظامیہ دا انتظام کرنا، آپ احباب دا بیٹھنا، پردے چ میریاں ماواں بھیناں دا بیٹھ کے سننا، اللہ اپنی بارگاہ اندر قبول کر کے شان و نبی پاک دا صحیح معنیاں چ فرما بردار بنن دی توفیق عطا فرما دے. جدوں بھی نبی پاک دی شان پاک نو بیان کرنا ہے، احتیاط دا دامن نہیں چھڈنا، کیونکہ اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان پاک، آپ دا مقام پاک بڑا ہی حساس معاملہ ہے. شان بیان کردیاں کمی ہو گئی جہنم، شان بیان کردیاں غلب ہو گیا جہنم. آپ دی شان اندر کمی کرنے والا بھی جہنمی بے ایمان، آپ دی شان اندر زیادتی کرنے والا بھی بے ایمان. کیوں؟ کمی کرنے والا تو سمجھ آندی ہے بھی جڑا نبی دا گستاخ ہے جہنم جائے گا. غلب کرنے والا، آپ دی شان نو اپنے کولوں بڑا چڑھا کے بیان کرنے والا جہنم دا مستحق کیوں بنے گا؟ اس واسطے اللہ نے جیڑی شان جیڑا مقام اپنے محبوب نو عطا کیتا ہے، ہن اس تو اتلا مقام ہے اللہ دا. اچھی بولو کیندا ہے؟ جنوں اللہ نے زبان دیتی ہے ذرا زور نال بولو کیندا ہے؟ میرے نبی تو اتلا مقام کیندا ہے؟ اللہ دے نبی علیہ السلام نو اللہ نے جڑیاں شاناں دتیاں نے اس تو تھوڑی جی شان بھی بدھان دی کوشش کرو گے تے نبی پاک نو اللہ نال ملا دیو گے. اس واسطے جدوں بھی نبی پاک دی شان بیان کرو تے سب نالوں پہلے اللہ دا قرآن پڑھو. اللہ نے کوئی کمی نہیں چھڈی، اللہ نے کوئی کسر نہیں چھڈی جڑی آپا پوری کرنی ہے اپنے کولوں غلب کر کے نہ. قرآن پاک نو پڑھیے. اللہ کریم نے قسماں اٹھائیاں، وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ، مینوں چڑھے ہوئے دن دی قسم، مینوں پئی ہوئی رات دی قسم. محبوبہ میں تینوں کلیاں نہیں چھڈیا. مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. فرمایا سونیا جویں جویں دن گزرن گے، ہفتے گزرن گے، مہینے گزرن گے، سال گزرن گے، صدیاں گزرن گیاں، میں رب تیری شان اندر اضافہ کرتا جاواں گا. اچھی کہو سبحان اللہ. اللہ اکبر. آئیے ہن اللہ دا قرآن پڑھیے. اللہ کریم نے جگہ جگہ تے نبی پاک دی شان پاک نو بیان کیتا ہے. اما جی عائشہ رضی اللہ تعالی پڑھو عنہا رضی اللہ تعالی عنہا. کسے پوچھن والے پوچھیا اما نبی پاک دا شان کیا ہے، آپ دا مقام کیا ہے، آپ دا خلق کیا ہے؟ اما جی فرماندیاں نے کان خلقہ القرآن. قرآن نہیں پڑھیا، اللہ نے سارے دا سارا قرآن میرے محبوب دی شان پاک اندر نازل فرمائے. اے صرف گلاں دی حد تک نہیں. آئیے اللہ دا قرآن سنیے اور اپنے سینیاں نو قرآن دی روشنی نال منور کریے. بزرگوں تھوڑی ری آواز کھول کے نہ ایکو بدرمیانی جی رکھے ہو. حضرت محمد رسول اللہ. اللہ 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 میں قربان جاواں
میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماوا مننے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت اور پیار رکھنے والوں، مسلمانوں، رب کائنات دا قرآن میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چشم پاک دا ذکر کر رہے، نبی پاک دے مشن پاک دا ذکر کر رہے، کتے نبی دی پیشانی دا تذکرہ، کتے نبی دی آنکھاں دا تذکرہ، کتے قرآن پاک اندر رب کائنات نے نبی دے چہرے دا ذکر، کتے قرآن پاک اندر میرے مصطفیٰ دی زبان پاک دا ذکر، کتے قرآن پاک اندر میرے نبی دے سینہ پاک دا ذکر، کتے قرآن پاک اندر میرے نبی دے سونے سونے ہتھاں دا ذکر، کتے میرے نبی دے مکے دا ذکر، کتے نبی دے مدینے دا ذکر، کتے نبی دے خلق دا ذکر، کتے نبی دے مبشر ہون دا ذکر، کتے نبی دے ڈرانے دا ذکر، کتے نبی دے سراج منیر ہون دا ذکر۔ او مسلمانوں، اللہ دے قرآن میں پڑھیے میرے نبی دیاں راتاں دا ذکر، میرے نبی دے دناں دا ذکر، میرے نبی دی کالی کملی دا ذکر، میرے نبی دے بسترے دا ذکر، میرے نبی دیاں 4 بیٹیاں دا ذکر، میرے نبی دے اللہ اکبر اللہ گھر والیاں دا ذکر، میرے نبی دیاں بیویاں دا ذکر۔ او مسلمانوں، میرے نبی دے آنے دا ذکر، میرے نبی دے جانے دا ذکر، میرے نبی دی رحمت پاک دا ذکر۔ آئیے ذرا غور کیجئے اللہ دا قرآن، اللہ فرماندے نے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، میرے سونیا تیرا بچپن بڑایا لائے، پر میں تیری جوانی نو تیرے بچپن تو آلہ بنا دیاں گا، تیری جوانی بڑی آلہ پر تیری جوانی تو تیرا بڑھاپا میں آلہ بنا دیاں گا۔ اللہ اکبر اللہ، تیرا آنا بھی بنا گا اللہ، تیرا جانا میں تیرے آنے تو آلہ بنا دیاں گا۔ مسلمانوں، کل قیامت کا دن ہوئے گا، میدان محشر دے اندر میرے محبوب پاک دی آمد اللہ آلہ بنا دے گا، میرے نبی نو عہدے کو سر عطا کر کے اللہ مزید شان عطا کر دے گا۔ اے لوگو، جدو جنت کا دروازہ کھلنے میرے نبی پاک نے کھلوانے، اللہ مزید شان عطا کر دے گا۔ اللہ کے نبی فرما دے نے مسلمانوں، کل قیامت دا دن ہوئے گا، اللہ دے نبی بھی رو رہے ہون گے، اللہ دے ولی بھی رو رہے ہون گے، پر کل قیامت والے دن انا سید ولد آدم یوم القیامت ولا فخر، رب کائنات مینوں آدم دی پوری اولاد دا سردار بنا دے گا۔ اللہ قیامت والے دن حمد والا چنڈا مینوں عطا کرے گا، جس چنڈے دے تھلے سارے نبیاں نے جمع ہونے۔ او مسلمانوں، حضرت محمد صلی اللہ علیہ وسلم جس بندے نے درود نہیں پڑھنا، اتھے اللہ دی قسم پہن دا فائدہ کوئی نہیں۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرما دے نے کل قیامت والے دن کسی نبی نو بولن دیاں جرتا نہیں ہونیاں، انا خطیبہم، اللہ قیامت والے دن بھی مینوں خطیب بنا دے گا۔ او مسلمانوں، میری سفارش دا فائدہ اپنیاں نو بھی ہوئے گا، بیگانیاں نو بھی ہوئے گا۔ میرے نبی فرماندے نے جدوں میں جنت اندر جانا اللہ نے مزید عزتاں عطا کر دینیاں نے، اللہ نے مزید عزتاں عطا کر دینیاں نے، اللہ نے جنت دے اندر جڑی مینوں کوٹھی دینی ہے، اللہ نے جڑا بنگلہ عطا کرنا ہے، اللہ نے جڑا محل عطا کرنا ہے، اللہ کریم نے جنت دے اندر میرے نبی نو جڑا گھر عطا کرنا ہے، او لوگو اس گھر دی چھت اللہ دار ہوئے گا، اللہ دار ہوئے گا، جڑا گھر اللہ نے میرے نبی نو عطا کرنا ہے۔ میرے نبی کریم دا کلمہ پڑھنے والے آگے اللہ دا قرآن، میرے نبی دی پیشانی پاک دا ذکر، ایک کیڑی پیشانی ہے، ایک کیڑا ماتھا مبارک ہے۔ او مسلمانوں،
میرا نبی مکے بہ کے اپنی پیشانی دا رخ موڑ دے اللہ آسمانہ پہ بہ کے قبلہ تبدیل فرما دیتا ہے اللہ فرمانے میں قد نرا تقلب وجهك فی السماء فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا میرے نبی دیاں سونیاں سونیاں پیاریاں پیاریاں کھادا ذکر ہے جنہ کھانے نبی آدم تو لے کے نبی عیسیٰ تک دیاں زیارتاں کیتیاں جنہ نبیاں نے اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام دیاں کھانے حضرت جبریل نو ویکھیا سدرۃ المنتہا نو دیکھیا رب دی جنت دیاں سیراں کیتیاں اللہ میرے نبی دیاں کھادا ذکر فرما رہے نے اللہ فرمانے میں ما زاغ البصر وما طغى اے مقام مصطفیٰ صلی اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم پاسبان خدا میرے نبی دی زبان کا ذکر آیا اے لوگو ایک کیڑی زبان کیڑی زبان 63 سالاں دے اندر کبھی جھوٹ نہیں بولیا کبھی کسی دیاں غیبتاں نہیں کیتیاں کبھی کسی دیاں چگلیاں نہیں کیتیاں کبھی اپنی زبان نال کسی نو گالیاں نہیں دتیاں کبھی کسی نو دھوکا نہیں دیتا اللہ میرے نبی دی زبان پاک دا ذکر فرما رہے نے اللہ فرمانے نے لا تحرک بھی لسانک لتعجل بھی او مسلمانوں میرے نبی دے سینے دا ذکر آیا نبی دے سینے دا ذکر آیا جس سینے دے رب کائنات نے قرآن پاک دے 3 پاریاں نو نازل کیتا جس قرآن دے بارے اللہ فرماندے نے اگر میں پہاڑاں تے نازل کر دیندا پہاڑاں تے نازل کردا اے قرآن پہاڑ ریزہ ریزہ ہو جاندے پر میں نازل کیتے آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نبی دا سینہ اللہ فرماندے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک میرے نبی کے بولن کا ذکر آیا پوری تقریر چ پاویں توجہ نہ کرے لیکن اس جملے پہ غور ضرور کرنا ہے میرے نبی کے بولن کا ذکر آیا مسلمانوں اج میں بولا میرے تارکدار شاہ بولن مسجد کا امام بولے مسجد کا خطیب بولے میرے علاقے دے علماء بولن میری جماعت دے خطبہ بولن اپنی مرضی نال وڈے تو وڈا امام بولے اپنی مرضی نال وڈے تو وڈا خطیب بولے اپنی مرضی نال حضرت امام ابو حنیفہ بولن حضرت امام شافعی بولن حضرت امام مالک بولن حضرت امام احمد بولن حضرت امام بخاری بولے حضرت امام مسلم بولے حضرت امام ترمذی بولے حضرت امام داؤد بولے او لوگو ایتھے نبی پاک دے امتیاں دی گل میرے نبی دے صحابہ نبیاں تو بعد سب نالوں اعلی جماعت میرے نبی دا ابو بکر بولے اپنی مرضی نال نبی دا عمر بولے اپنی مرضی نال نبی دا عثمان بولے اپنی مرضی نال نبی دا طلحہ بولے اپنی مرضی نال نبی دا سعد بولے سعید بولے طلحہ بولے عبید اللہ بولے عبداللہ بن مسعود بولے نبی دے حسنین بولن نبی دا معاویہ بولے نبی دا بلال بولے نبی دیاں بیویاں بولن اپنی مرضی نال نبی دیاں بیٹیاں بولن اپنی مرضی نال پر لوگو جڑے نبی دا اسی کلمہ پڑھے ہیں جڑے نبی نو اسی اپنا پیر منے جنوں اپنا رہبر منے جنوں اپنا مرشد منے جنوں اپنا رہنما منے جنوں اپنا قائد اعظم منے جنوں اپنا پیشوا منے اے میرا نبی بولے اللہ دی مرضی نال اندی مرضی نال دنیا دا وڈے تو وڈا ولی بول دے اپنی مرضی نال پر اللہ دی قسم آمینہ دا لال جدوں بھی بول دے بولو کندی مرضی نال ایسے گلوں تے اسی آنے ہاں لوکو غیراں والوں نسبتاں توڑو
مدینے وال نسبت جوڑو اس پیر وال کہ جس پیر کو خطا دا امکان بھی غلطی تے بڑی دور دی گل ہے نا اللہ نے اس کائنات اندر میرے نبی نو صرف خاتم النبیین نہیں بنایا بلکہ خاتم المعصومین بھی بنایا ہے نبیاں دا بھی خاتم ہے تے معصوماں دا بھی خاتم ہے معصوم کنوں کہندے نے جندے نامہ اعمال اندر کوئی غلطی گناہ ہوئے اس پیر نو چھڑ کے غیراں وال نسبتاں کرنیاں اے نبی نال وفا اے اچھی بولو نبی نال وفا نہیں اسی آنے ہیں نبی دی ذات بھی منو تے نبی دی بات بھی منو کیوں جی ذات بھی آخری تے بولو بات بھی جندہ ایمان ادھرا سجا چوکے بولو ذات بھی آخری تے بات بھی جڑا سچا من دے اپنے آپ اونچی بولو ذات بھی آخری تے بات بھی ایک ہی گل ہوئی سونیا میں باری جاواں میں قربان جاواں گل منن دی باری آوے میں افغانستان جاواں ہندوستان جاواں نہیں اوے نبی دی ذات نال بھی جان تو بہتا پیار تے نبی دی بات نال بھی جان تو اے پیار ہے میں حاجی صاحب نو کہی جاواں حاجی صاحب تواڈے نال پیار بڑا ہے تواڈے نال محبت بڑی ہے حاجی صاحب میں تواڈے تو جان دے دیاں گا حاجی صاحب میں فلاں کر دیاں گا ٹیم کر دیاں گا حاجی صاحب میں کہنا ابو بکر اینا جو پیار کرنا ہے میرے نال جا او ڈیرے تو پانی دا گلاس بھر کے لے آ تے میں کہاں حاجی صاحب پیار بڑا ہے پر پانی پونی پیانے دا چکر نہیں ہونا ویکھن والے بھی کہنا فراڈ کرتا ہے دھوکا کر دے باپ نو پتر کہے ابو میں تیرے نال بڑا پیار کرنا بڑی محبت کرنا اللہ اکبر اللہ باپ اپنے پتر نو کام کہے پتر آنکھیں نہ لگے تے لوکاں بھی کہنا ہے اے جڑے دعوے کردا ہے نا جائیداد واسطے کردا ہے جھوٹ بولدا ہے گل تے ماندا نہیں اللہ دی قسم جڑا مصطفیٰ دی ذات دا منکر ہے انہوں بھی رب نے معاف نہیں جے کرنا تے جڑا نبی دی بات دا منکر ہے اللہ انہوں بھی معاف میرے نبی دے بولن دا ذکر آیا اللہ فرمانے نے وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میرے نبی علیہ السلام دے حتیٰ دا ذکر آیا اے لوگو ایک تیرے ہاتھ مبارک نے جنہ ہاتھانو اللہ اپنے ہاتھ قرار دے رہے غزوہ احد دا موقع غزوہ بدر دا موقع میرے نبی پاک نے مٹھی بھریے ریت دی کافراں ون سٹیے اللہ فرمانے نے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما سونیا جدوں تسی کافراں والے مٹھی ریت دی بھر کے سٹ رہے سو او تیرے ہاتھ نہیں میں اللہ دے ہاتھ نے میرے نبی دے خلق دا ذکر آیا اللہ فرمانے نے نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لنجرا غير ممنون وانك لعلى خلق عظيم میرے نبی علیہ السلام بھی کالی کملی دا ذکر آیا اللہ فرمانے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا میرے نبی دے بسترے دا ذکر آیا اللہ فرمانے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر میرے نبی دی شان پاسبان خدا اللہ دا کلام پہ پڑھنا رب العالمین نے نبی دے مبشر ہونے دا ذکر فرمایا نبی دے نذیر ہونے دا ذکر فرمایا اللہ فرمانے نے یا ایھا النبی انا
أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. توجہ میرے بھائی، اللہ کے نبی کی رحمت کا ذکر آیا. اللہ فرمانے نے وما أرسلناك إلا اور اگے کیے رحمت. یہ تو ہر امتی نو یاد ہونی چاہیے. یہ وہ ہے تے جس آیت کی وجہ تو اج نبی دی امت بچی پھر دی ہے. وما ارسلناک الا رحمت للعالمین. اللہ نے رحمت بنایا ہے. کی بنایا ہے؟ صرف انسانوں واسطے نہیں، صرف مسلمانوں واسطے نہیں، تمام جہانوں واسطے. جویں الحمدللہ رب العالمین ہے نا، تمام جہانوں دا رب کون ہے؟ اور اچھی بولو کون ہے؟ سارے بولو کون ہے؟ تمام جہانوں دا پالن والا اللہ تے تمام جہانہ دی رحمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. چھوٹا جیا نمونہ نبی دی رحمت دا. پچھلیاں امتاں وال دھیان مارو، پہلیاں امتاں وال ویکھو، ایک ایک گناہ دی وجہ تو عذاب آیا ہے. ایک ایک گناہ دی وجہ تو کوئی جھوٹ بولتا ہے عذاب آیا، کوئی ناب تول چ کمی کرے خیالوی صاحب عذاب آیا، کوئی نبی دی نافرمانی کرے عذاب آیا، نبی دی آنکھیں نہ لگے عذاب آیا. پر اے نبی دی امت پچھلیاں امتاں دے سارے گناہ کٹھے کرو، ساڑھے اونے نہیں، ان دے نالوں ڈبل تے جدید تے نویں تے بڑے. ایک گناہ دا ذکر کر دیا. پچھلیاں امتاں دے وچ بھی لوگ رب نال شریک بناندے سن. لوکی رب دے شریک بناندے سن، پر جویں اج بنانے ہیں نا ادوں انج دے نہیں سن بناندے. کشتی ڈولے کھان لگدی تے کہندے اللہ اللہ اللہ. اتھے بس چ بس وجن لگے اللہ نہیں، بہاول حق بیڑا تک. یا علی مدد خدا دی قسم انہاں مشرکاں نالوں اللہ نو نہیں بلاندے. او ابو جال دا پتر اکرما عقیدے دی بات. کشتی ڈولے کھان لگی تے کشتی دا ڈرائیور آکھے اللہ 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 پھسیا سی. اکرما کہندا اے لات نو بلا، منات نو بلا، عزا نو بلا، حبل نو بلا، اور جنہ ابیاں دے نا دی نظر و نیاز دینا ہے انہوں بلا. وہ کشتی دا ڈرائیور کہندا اے اکرما کی پیا کرنا ہے تینوں نہیں پتا؟ اتھے صرف اللہ دی چل دی. اتھے کن دی چل دی ہے؟ اچھی بولو کن دی چل دی ہے؟ اکرما آندا ہے جے اتھے اللہ دی چل دی ہے او خشکی چ کن دی چل دی ہے؟ ہن مشرک پھسیا آندے اتھے بھی اللہ دی چل دی ہے. ادوں دا مشرک پھسیا اللہ نو بلا لیندا سی، پر اللہ دی قسم اج رب نال شریک انج بنایا جاندا ہے تاریخ چینج دے مشرک نہیں نظر آتے. اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والوں کا دور چلی جائے گی. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک رب کائنات نے جگہ جگہ دے ذکر فرمایا تو چارا یا سماعت کیجئے میں بات اگے توڑا. میرے نبی دے گھر والوں دا ذکر آیا. اللہ فرمانے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں دا ذکر آیا. اللہ فرمانے نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بیٹیاں دا ذکر آیا. اللہ فرمانے نے رضی اللہ عنہم ورضوا عنہ
اکا حزب اللہ میرے نبی دے شہر مکہ مدینے دا ذکر آیا اللہ فرمانے میں لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بشریت کا ذکر آیا اللہ فرمانے میں قل انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد رب کائنات کی قسم ہے میں قرآن پڑھتا جاواں دھیان کرو میرے علی یار ٹائم مک جائے گا پر نبی دی شان اندر قرآن نہیں مکے گا آخری بات کراں نبی پاک دیاں چند حدیثاں سناواں اپنی بات مکمل کراں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام رب کائنات فرمانے میں ورفعنا لک ذکرک اللہ نے میرے نبی کے ذکر نو بلند کیتا ہے اللہ کنا کو بلند کیتا ہے فرمایا سونیا جتھے خدا دا ذکر ہوئے گا نال مصطفیٰ دا ذکر ہوئے گا کہو سبحان اللہ جتھے خدا دا ذکر ہوئے گا نال مصطفیٰ دا ذکر ہوئے گا اللہ فرما میں نے سونیا جتھے تیرا ذکر نہ ہویا میں اپنا ذکر بھی قبول اوہ اچھی بولو جن رب دا ذکر کیتا تے نبی دے طریقے دے مطابق نہ کیتا اللہ نے ان دا ذکر قبول اللہ اکبر اللہ نے میرے نبی ماشاءاللہ امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع چنیوٹ ڈاکٹر محمد ارشاد صاحب لیٹ آئے نے انہوں نے جرمانہ کرنا ہے آ جاؤ توجہ میرے وال گل ختم ہو لگی ہے دھیان میرے حل کرے اللہ نے میرے نبی نو ہر لحاظ نہ لالا بنایا چند برکتاں نبی دے جسم دیاں بیان کرنیاں نے دھیان نال سنو جڑے کہندے نے نا اے وہابی نبی نو وڈے بھرا دے برابر سمجھدے نے اللہ دی لعنت اس بندے تے جڑا نبی نو وڈے بھرا دے برابر سمجھدا ہے دنیا دا بے ایمان غلیظ ترین انسان جڑا نبی نو وڈے بھرا دے برابر سمجھدا اوے آندے نے نماز چ نبی دا خیال آوے تے نماز ٹوٹ جاندی اللہ دی قسم ساڈا عقیدہ ہے جب تک نماز چ نبی دا خیال نہ نبی پاک دا خیال تے ایک پاسے جب تک آپ دی آل دا خیال نہ آوے اللہ نماز قبول کردا تے جڑے مولوی ٹھڈ پیچھے تہمتاں لاندے نے نا انہاں دے نزدیک درود پڑھ لو پھر بھی ٹھیک ہے نہ پڑھو پھر بھی ٹھیک ہے ساڈا عقیدہ ہے جس دعا اندر درود کوئی نہیں خدا دی قسم اللہ دعا قبول نہیں کردا جس نماز اندر درود کوئی نہیں اونچی بولو اللہ نماز قبول کردا اے سارے نبیوں کے دے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے وہ امام صفے انبیاء ہیں ان کا رتبہ بڑوں سے بڑا ہے میں کی لفظوں میں تمہیں کیا بتاؤں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے رب کے قرآن میں پڑھا ہے اور صرف اللہ ہی ان سے بڑا ہے بات از خدا بزرگ تو ہی قصہ مختصر نبی تو اونچی ذات تے صرف نال نبی تو اونچی بات تے صرف اے بھی مننے اے بھی مننے ورنہ ابو لہب منگو اللہ نے نبی دا پیار بھی قبول نہیں کرنا جدو نبی پاک پیدا ہوئے نے ابو لہب نے لونڈی آزاد کیتی ہے نبی دی ذات نو منیا بات نو منیا بولو
قرآن دا منکر تے کوئی نہیں، نبی دی بات نو منیا سکا چاچا، پر اللہ فرما دے تبت یدا ابی لہب وتب، اور میرے نبی دی بات دا انکار کرنا لیا جہنم چ جل جا۔ قرآن پاک دا ایک مقام سنیو، میں چند حدیثاں سناواں، تھکتے نہیں کہ ماشاءاللہ تسی کا تو تھکنا ہے، نہ تسی بول دے ہو، نہ ہل دے ہو، نہ جل دے ہو، سجا چوکے سارے کو سبحان اللہ، اجے بھی سارے ہیں جنہاں اللہ نے ہاتھ چکن دی توفیق دیتی چوکے کو سبحان اللہ۔ یہ جڑے دوجے بھرا آئے ہوندے نے نا وہ مان جاندے نے، پر ماشاءاللہ جڑے ساڈے بھابی نے نا نا اے من جان مولوی دی اوکھی گل ہے، اوکھی گل ہے۔ اللہ نے نبی دی بات دا ذکر کیتا ہے، اللہ فرماندے نے جڑا میرے نبی دا فیصلہ نہیں نہ مندا وہ مومن ہو سکتا، اچھی بولو، جنہوں اللہ زبان دیتی اپنے نبی دی حق چ بولو، اللہ مومن ہو سکتا۔ اللہ فرمانے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اللہ فرمانے نے سونیا مینوں تیرا رب ہون دی قسم ہے جڑا تیرا فیصلہ دلوں نہ منے، کتھوں نہ منے، جنہ دے تڑکدے نے بولو کتھوں نہ منے، دلوں، او مومن تے جڑا منہوں کہے میں نہیں مندا او کون ہے؟ مومن ہے۔ اللہ دے نبی دے جسم پاک دیاں برکتاں چنیوٹ والے اے وال نے نا وال سائنس کہندی ہے اے جراثیماں نہ بھرے ہوئے نے، سیانے بھی کہندے نے او سالن چ وال ڈگ پوے تے سالن ضائع کر دیو، وال اندر چلا جاوے تے ہضم نہیں ہوندا، بیماری دا سبب بنتا ہے۔ پر میرے نبی دے وال، میرے نبی دے وال، میرے نبی دے وال برکتاں والے، میرے نبی دے وال شفاواں والے۔ نبی پاک دی بیوی کہندیاں نے ساڈے کول نبی پاک دیاں زلفاں دے چند وال نے اسی سنبھال کے رکھے ہوئے نے، ایک پانی والے پیالے دے اندر ڈبو کے رکھے ہوئے نے۔ مدینے دے اندر جدوں کسے بچے نوں نظر بد لگ جاندی یا کوئی بیمار ہو جاندا اسی نبی پاک دے والا والا پانی استعمال کرواندے، اللہ شفاواں عطا فرما دیندا۔ بولو سبحان اللہ۔ ہاں ہاں یہ تے شفاء نبی دا وال۔ حضرت خالد بن ولید فرماتے ہیں رضی اللہ تعالی عنہ، جنگ دے دوران آپ دی ٹوپی کیپ میدان جنگ چ گم ہو گئی۔ حضرت خالد فرماتے ہیں فوجیو باقی کام بعد اندر کرنے میں پہلے میری ٹوپی لب کے لے آؤ۔ وہ فوجی ٹوپی لب کے لے آئے تھے، پاٹی پرانی ٹوپی، مسند احمد دی روایت جنیاں حدیثہ میں بیان کرانگا، میں حوالے دا ذمہ دار ہوں۔ نبی دی شان اللہ دی قرآن اور نبی دی فرمان اندر اللہ دی قسم اتنی ہے سا مک جان پر نبی دی شان مکے۔ حضرت خالد بن ولید کو ٹوپی آئی، اور خالد ٹوپی پاٹی پرانی ٹانکے لگے نے، اندے واسطے ساڈا ٹائم ضائع کیتا ہی۔ حضرت خالد فرمانے نے او بیلیو تانوں اس ٹوپی دی قدر دا نہیں پتا، اللہ دے نبی ہمارے واسطے آئے نے، میرے نبی نے حجامت کروائی ہے، میرے نبی دے سر دے وال اترے نے، میں اپنے نبی دے وال اس ٹوپی دے اندر سلائی کر لے نے۔ اے ٹوپی جیڑی جنگ اندر پا کے جانا وا اللہ نبی دے والاں دی برکت دی وجہ تو مینوں فتح عطا کر دیندا اے۔ نبی پاک دی حدیث بھی ہے نا، لشکر نو فتح حاصل ہوئے گی، پوچھا جائے گا اس لشکر چ صحابی ہے پھر تابی؟ اے نبی دے وال گرمیاں دا موسم ہوئے نا تے جنہ مرضی پیار والا جی کول بیٹھا ہوئے، بتی چلی جائے پسینہ آ جائے،
بیگم نو بھی کہہ دیتا تھوڑا جا پرا ہو کے بہ پتر نو کہی دا پرا ہو کے بہ پسینے دی سمیل آ رہی پسینے چ جراثیم ہوندے پر اللہ دے نبی دا پسینہ خوشبو والا میرے نبی دا پسینہ شفاواں والا اللہ دے نبی نے سلام دا یار حضرت انس بیان کر دینے لوگو اللہ دے نبی ساڑھے گھر آئے گرمیاں دا موسم ہے چمڑے دے بستر تے میرے نبی کلولا کر رہے نے کلولا کہیں دینے ظہر دی نماز تو بعد چٹ سونا نبی پاک دے متھے تے پسینہ آیا حضرت انس دے گھر دے اندر ایک بی بی ہے شیشی پکڑی نبی دا پسینہ او بسرے تو کٹھا کرنا شروع کیتا نبی پاک دی آنکھ مبارک کھلی فرمایا نی بی بی اے پسینے دا کی کرنا آندھی اللہ دے نبی تو آڈا پسینہ اسی خوشبو واسطے استعمال کریدا ہے نبی دا نبینا صحابیے کسے پوچھیا تو نبی پاک نو کیویں لبنا ہے آندھا لبن دی لوڑ ہی کدی نہیں پئی جیڑی گلی اندروں خوشبو آندھی ہے میں اس گلی دا رخ کر لینا مینوں نبی پاک دے چہرے دا دیدار اللہ کریم مینوں نبی پاک نال ملاقات کروا دیندا ہے خوشبو پسینہ خوشبو ایک روایت اندر آندا ہے نبی پاک دیاں ازواج کہندیاں نے اسی نبی پاک دا پسینہ شفا دے طور تے استعمال کریدا شفا دے طور نبی پاک دا تھوک مبارک اج حکومت بار بار کہہ رہی ہے ماسک لا لو کیوں اج تو منہ تو تھوک باہر آندی ہے نا ان نال جراثیم نکل دے ویسے بھی پڑھیا آئے گا اور جگہ جگہ تھوکنا منع ہے کیوں جگہ جگہ تھوکنے سے بیماریاں پھیلتی ہیں میرے نبی دا تھوک مبارک اللہ دی قسم میرے نبی دے تھوک نو اللہ نے شفاواں والا بنایا تے صرف شفاواں والا نہیں بنایا اللہ نے برکتاں والا بھی بنایا دو روایتاں میں بخاری دیاں سنا کے اپنی گل ختم کرنے لگا توجہ کرو پہلی روایت حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ غزوہ خیبر دا موقع حضرت نبی علیہ السلام نے فرمایا لوگو صبح میں چنگا انہوں دینا جن دے نال میں بھی بڑا پیار کرنا وا تو اللہ بھی اسی بولو اللہ بھی جن ولی نال پیار بولو اللہ بھی جڑا علی نال پیار نہیں کردا خدا دی قسم وہ مسلمان ہو سکدا بابی سنی تے بڑی دور دی گل ہے وہ مسلمان بھی ہو سکدا ساڈا ایمان ہے اللہ دے نبی فرماندے نے چنڈا میں اونوں دینا جن دے نال میں بھی بڑا پیار کرنا وا اللہ بھی بڑا پیار کر دے فجر کی نماز میرے نبی نے نظرہ ماریاں اینا علی بن ابی طالب او دیلیو میرا علی نظر نہیں آندا صحابہ کہندے نے سونیا علی دیاں آنکھاں چ درد ہے علی دیاں آنکھاں چ شدید درد ہے شدید درد جن دی وجہ تواڈی کول چلیا نہیں جاندا حضرت علی نو بلایا گیا چنیوٹ مارے وہ جندے تے سمندر دردا ہون رب دا ولی تے ہو سکدے فاطمہ دا شوہر تے ہو سکدے حسنین دا بابا تے ہو سکدے میرے نبی دا ویر تے ہو سکدے پر مشکل کشا ہو سکدا مشکل کشا کون ہے اللہ نے بولو کون ہے اللہ دے نبی نے علی نو قریب بلایا حضرت علی آئے بخاری میرے نبی نے یوں ہاتھ لب کھولے علی دیاں کھاتے اپنا لباب لایا وہ لوگو میرے نبی کا لباب لگن دی دیر اللہ نے علی نو شفاواں عطا کر دتیاں نے اے نبی دا لباب شفا والا دوجی حدیث پاک بڑی معروف ہے حضرت جابر سارے پڑھو رضی اللہ تعالی عنہ غزوہ خندق دا موقع دھیان کریو اے جے پیر بابیاں دا پیر صحابہ خندق کھود رہے نے صحابہ جیڑا پتھر نہیں ٹوٹدا اللہ دے نبی توڑ دے
اللہ دے نبی توڑ دے صحابہ نے پتھر بنے ہوئے نے میرے نبی نے بھی پیڑ تے پتھر بنے ہوئے نے بھوک دی وجہ کئی دن ہو گئے نے روٹی نہیں کھادی میرے نبی دا یار جابر آیا آتے آندے سونیا میرے ماں باپ قربان جاون اللہ دے نبی جی میرے گھر دے اندر ایک چھوٹا جہا بکرا چند سر دانے نے تواڈی دوواں تیناں بیلیاں دی دعوت کرنی ہے تو تسی ہنے نا روٹی واسطے آ جائے میرے نبی نے جابر دا ہاتھ پھڑیا اللہ دے نبی فرما رہے فرمایا بیلیو آج دی روٹی آپا جابر وال کھانی ہے حضرت جابر فرما دے میں تے ایک باری بڑا پریشان ہو گیا 1400 صحابہ یاد کر لو کنے صحابہ اچھی بولو کنے صحابہ 1400 صحابہ اللہ دے نبی نے اعلان کر دیتا ہے بڑھے گا وہ جے آگے یہاں تے گھر دا سامان بھی کھا جانا ہے کئیاں دنوں دے بھوکے حضرت جابر نے میرے نبی نو کچھ نہیں آکھیا کر گئے کر اے گل سنن والی جی کر گئے جا کے اپنی بیوی نو آندے نے نہیں اللہ والی ہے اللہ دے نبی نے اپنے 1400 صحابہ نو دعوت دے دیتی تے جابر دی بڈھی سی اللہ والی جابر دی بڈھی اللہ دا واسطہ جی بولو جابر دی بڈھی سارے بولو جابر دی بڈھی اللہ والی سی تے آندی ہے جابر نبی جانے تے نبی دا رب جانے جے ہوندی اج کل دی فیس بک والی یا ٹچ موبائل والی انٹرنیٹ والی تے انہیں کہنا سی مولوی بھی نال لے جا تے آپ بھی دفعہ جا مسیتے جا کے ساؤں ادھی رات دا ٹائم ہے تے تیرے مولوی نے روٹیاں کھواواں اج انجیے ہیں جی او بی بی اللہ والی آندھی جابر پریشان نہ ہو اللہ دے نبی علیہ السلام نے آکھیا ہاندی انہاں چکر چلے تو نہیں لانی جنہاں چکر میں نہ آواں روٹیاں پکانیاں شروع نہیں کرنیاں روٹیاں پکان والی بھی بلا لو اللہ دے نبی تشریف لے کے آئے آپ نے اپنا لباب پاک نکالیا جابر دی ہانڈی اندر ڈالیا آتے اندر ملایا او لوگو صحیح البخاری اللہ دے نبی دا 1400 صحابی راج کے روٹیاں بھی کھا دینا بوٹیاں بھی کھا دینا نہ روٹیاں مکیاں نہ جابر فرماندے نے سارے صحابہ روٹی کھا کے چلے گئے پر ہانڈی دے اندر ذرا جنہ بھی فرق آیا اے نبی دے جسم دیاں برکتاں نے اللہ سانو نبی دی ذات نال آپ دی بات نال سچی اور پکی محبت کرن دی توفیق عطا فرما اللہ سانو نبی دا قدر کرن دی توفیق عطا فرما قدر کی ہے نبی دا قدر سنیو ذرا کیک بنا کے نا کیک بنا کے نبی پاک دا کیک بنا کے تے نام لکھنا ہے محمد رسول اللہ پھر اپنے ہتھاں نال چھری چلانی ٹھیک ہے نا اے عشق جے او میرے سنی پراو اللہ دا واسطہ جے جے میں مرضی کرو پر نبی پاک دی ذات تو اے گستاخی والے کام چوکلا ہن تے بریلوی علماء بھی رولا پا رہے نے بھی اللہ دا واسطہ جے اے نبی دا نا خدا دی قسمیں میں رب دے گھر چ بیٹھا چند دن پہلے میرا بیٹا حسن معاویہ مینوں کہندا ہے حسن معاویہ ابو جی کیک لے کے آؤ میں کیک ہی کھانا میں کیک تینا دو تین سالاں میں کیک لے آندا تے مینوں بیکری والا کہندا جی نا لکھ دیاں اوتے میں کیا نا بعد چو چھری چلانی ہے میں اپنے پتر دے نا تے چھری چلاواں ہائے پتر دے نا تے غیرت آوے تے نبی دے نا تے غیرت نہ آوے کرنے کہ نہیں کرتے شیطان بڑا بے ایمان ہے اللہ دی قسم کیڑے پاسے لایا مولوی صاحب آندے نے جڑا نبی دی ولادت تے چراغاں کرے انہوں 80 سال دی عبادت دا ثواب مینوں دسو ڈاکٹر صاحب جنہوں 5000 لایا 80 سال دی عبادت لبے وہ فجر پڑے گا ظہر پڑے گا
انہیں کہنا سال بعد 5000 لائیے 80 سال دی عبادت دا ثواب پائیے. وہ اللہ دا واسطہ جے مولویو کیڑے پاسے امت نو لایا ہے؟ 84 سال دی عبادت دا ثواب لیلۃ القدر والی رات ہے. لیلۃ القدر والی رات جاؤ. اے میرے ہاتھ اندر قرآن ہے، چنیوڑ دا نہیں، پوری دنیا چ کو مولوی لے آؤ جڑا روایت ابو بکر عمر عثمان و علی یا 1.5 لاکھ صحابہ چوں کسی ایک تو ثابت کرے بھی نبی پاک نے آکھیا ہے ولادت دا جشن مناؤ تے 80 سال نو چھڈو 1 سال دی عبادت لے آؤ. اسی بھی کریے یار. دوسرا کام، دوسرا 2 کاماں تو میں منع کرنا ہے. دوسرا کام نبی پاک دی جتی دا ماڈل بنا کے وچ میرے نبی دا نام نہ لکھو. ماں دی جتی ہوئے نا توجہ میرے حل کرو، ادھر دھیان میرے حل کرو، آپ ہی دینی ہے زان. ماں دی جتی پتر واسطے بڑا ادب رکھ دی. ماں دی جتی نو پتر سینے لاوے اپنے سر تے رکھے، لیکن جدو ماں دی جتی چ یا پیو دی جتی چ پیو دا نام لکھے گا تے لوگ کی کہن گے انہیں چنگا کام نہیں کیتا. اوے نبی پاک دی جتی ساڑے سر دا تاج. اچھی بولو ساڑے سر دا، جن دے سر دا تاج سچا چوکے غیرت نہ بولو سر دا تاج. پر نبی پاک واسطے جتی وچ قرآن دیاں آیتاں لکھیاں ہوندیاں نے، وچ نبی پاک دا نام اللہ دا واسطہ ہے. اللہ دا واسطہ ہے. نبی پاک نال پیار کرو ضرور. ماشاءاللہ قاری قرآن خطیب پاکستان حضرت علامہ قاری یاسین بلوچ صاحب تشریف لے آ رہے ہیں. ادھر میرے لیے ویکھو وجہ نہیں آ رہے ہیں انشاءاللہ. آپ نماز پڑھنی ہے، نماز پڑھ کے انشاءاللہ قاری صاحب دا خطاب شروع ہو جائے گا. اے مکہ مدینہ اللہ سانو بیت اللہ دا بار بار حج نصیب فرما دے. اللہ مدت گزری یہ شکدیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے تیرے کر دے دوالے نٹھ نٹھ کی تیرے کر دے دوالے نٹھ نٹھ کی میرا پھیریاں پان نو جی کر دے تیرا کر ویکھا تیرا در ویکھا تیرے در وچ رکھ رکھ سر ویکھا جتھے ایک نماز دی لکھ بن دی جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لنگان نو جی کر دے میرا جی کر دے میرا دل کر دے بیت اللہ اکھیاں دے وچ پھر دے پلا چک کے کانپے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے اللہ سچائی کو فریاد میری کر پوری آس مراد میری تیرے سونے نبی تو میں صدقے جاواں تیرے سونے نبی تو میں صدقے جاواں بس صدقے ہی جان نو جی کر دے. اللہ اپنے نبی دی ختم نبوت شہادت دی موت نصیب فرمائے. خطیب ایشیا وکیل صحابہ حضرت مولانا قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ دے شاگرد رشید حضرت مولانا قاری مدر حسین خیالوی صاحب الحمدللہ ساڑھے اندر تشریف فرمانے. میں بالکل مناسب نہیں سمجھدا اتنی دوروں تشریف لے آئے نے کہ انہوں دا بیان نہ ہوئے. قاری صاحبان 3:30 بجے نماز 15 منٹ قاری صاحب جڑا نا سانو قاری صاحب دے انداز اندر قرآن ہی سنائی جان. ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں
لبدیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لبدیاں نہیں منہ چوں مندا بون چ نکلے ٹونک دیاں چنگی ماڑی تھاواں تو ماواں روک دیاں مفت چویندیاں نیک سلاواں لبدیاں نہیں مفت چویندیاں نیک سلاواں لبدیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لبدیاں نہیں ماں دا یارو ایک دن وچھوڑا سینا ہے آپ ڈگنا آپ اٹھنا پینا ہے بسم اللہ پت بسم اللہ دیاں پھر صداواں لبدیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لبدیاں نہیں پتر بھاویں سارے جہان تو گندے نے پر ماں آکھن سارے جگ تو چنگے نے پھر کسے تو انج وفاواں لبدیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں رب لبدیاں نہیں رب ارحمہما کما ربیانی صغیرا السلام علیکم